حضرت سیدنا عمر فاروق دا دور تے مائی نا ایک پیالے وچ سرسوں دا تیل خرید کے لے کے جا رہی تے مائی نو ٹھوکر لگی پیالہ زمین تے ڈگ پیا تیل زمین تے رڑیا تے تیل زمین نے چوس لیا مائی مدینہ دی گلی چ بیٹھ کے رو رہی تھی ادھر حضرت عمر فاروق آگے مائی نو روندا ویکھ کے نہ تے فرمان لگے گلی ہوے مدینہ دی دور ہوے عمر دا تے تو مدینہ دی گلی چ بیٹھ کے روویں تے قیامت نو عمر نو پوچھ نہیں ہو جانی او کوئی کبران تے نہیں سن جنہاں نو سارے روندے نے فرمایا جے تو مدینہ دی گلی چ روئی تو مینوں پوچھ ہو جانی مائی کیوں رو رہی مائی کہنے لگی آ ویکھو نا میں پیسے جوڑ کے تیل لے کے آئی تے زمین نے کیسی بے انصافی کی تھی سارے چوس گئی فرمایا اما جی رو نہ اٹھو میں تانوں بیت المال جو تیل دے دیواں مائی بھی حضرت عمر فاروق دے دور دی مائی سی نا کہنے لگی میں بیگانیاں دا مال کیوں لواں میں تے اپنا تیل ہی لینا حضرت عمر فاروق نے زور نہ درہ زمین تے ماریا تے زمین نو فرمان لگے جلدی کر مائی دا تیل واپس کر تینوں نہیں پتا میں تیرا وارث پہ بولنا تیل زمین چ ابلیا مائی پیالہ پکڑ کے دوڑ کے بڑھن لگی حضرت عمر فاروق فرمان لگے اما جی میں بھی عدل کیتا ہے زمین بھی عدل کیتا ہے تے آ تس بھی عدل ہی کریا جائے مائی کہنے لگی حضور میں کہتا عدل کرا فرمایا جنہ رڑے اسی اونا کوئی لیا جائے اونا کوئی لیا جائے زمین دے وارث نے نا زمین دے گل سنا میں تواڈے علاقے دے تاجدار حضرت بابا جی فرید الدین گریہ شکر رحمۃ اللہ علیہ زہد الانبیاء چشتیاں دا امام فرد الفرید فرد الافراد فرد واحد حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمۃ اللہ علیہ گنج شکر دا خزانہ ایسا بابے نو شکر نال پیارے آج بھی جڑا بابے نو ملن جاوے بابا شکر ہی دے کے بھیجدا ہے اتنا پیارے شکر نال بابے نو او کو تاجر گزر رہا نا بوریاں بھر کے شکر دی منڈی بیچن جا رہا تے بابا جی نو خوشبو آئی نا شکر دی تے قریب آ کے تے کہنے لگے آ بوریاں چ کی ہے تاجر نو خیال ہے جے میں آکھیا نا شکر ہے تے بابا جی نو شکر پسند نہ کہنا بوری کھولو تے مینوں کھلا کے جاؤ تے میں تے منڈی چ لیٹ ہو گیا تے کہنے لگا بابا جی یہ نمک ہے فرمان لگے نمک ہی ہوئے گا انہیں جا کے جدو منڈی چ بوریاں کھولیاں تے سارا ہی نمک انہیں ویکھا تا لکھاں دا نقصان ہو گیا دوڑ گیا آگے پاک پتن بابے فرید دے قدم پھڑ لے کہنے لگا بابا جی معاف کرے آجے ان نمک نہیں شکر سی آپ فرمان لگے جاؤ جی شکری ہوئے گی انہیں جا کے منڈی بوریاں میں کی ساریاں شکر بن گئیاں حضرت خواجہ بیرم خان پتہ لگیا فرمان لگے بڑا عجیب بابا ہے شکر دا نمک بنائی جاندے نمک بھی شکر بنائی بابا جی رحمت اللہ علیہ آدھے مرید نے کو زمین دا ٹکڑا تحفہ دیتا کیا مربع بابا جی میں تواڈے نام لگا دیتا تے تو ہٹ ہے نظر آنا چندن گزرے تے قبضہ گروپ والے آگے ساڑھے والتے بڑے ہوندے نے تواڈے والتے نہیں ہوندے میرا خیال ہے 6 لوگ تو ماشاءاللہ اچھا او قبضہ گروپ والے آگے کہہ لگے بابا زمین تا ساڑھی فرمایا پتہ نہیں میں نے تے مریدہ نے تحفہ پیش کیا انہاں قاضی دی عدالت وچ بابے فرید تے مقدمہ کر دیتا قاضی نے جدو بابا فرید رحمت اللہ علیہ نے بلایا تے کہنے لگا بابا جی یہ زمین کی لیے تے بابا فرید قرآن پڑھیا فرماتے ہیں ان الارض یرثھا عبادی الصالحون فرمایا اللہ دا قرآن تے کہندا زمین والیاں قاضی کہنے لگا بابا کوئی رجسٹری کوئی انتقال کوئی رجسٹری کوئی کاغذات کوئی سند کوئی گارنٹی کوئی سرٹیفکیٹ فرمایا کاغذ سے کوئی نہیں میں نے تے مریدہ تحفہ دیتا ہے تے قاضی کہنے لگا بابا پھر زمین تیری تے نہ ہوئی تے بابا فرید فرمان لگے قاضی پھر یار انتقال تے رجسٹریاں کی کرنیاں آجا زمین کو بھی پوچھ لینا تو کی دیئے قاضی کہنے لگا بابا کدے زمین بھی بولی فرمایا لوگاں دی ہوئے نہیں بول دی فرید دی ہوئے بول پہن دی دن مقرر ہو گیا قاضی قبضہ گروپ والیاں دے نام لا گیا بابا فرید مریداں لا کے تالی دے پنے تے کھلو گئے فرماتے نے پوچھ قاضی زمین کی دی قاضی کہنے لگا زمین دس کی